اللہ کہہ رہے نے عام انسان دی گل نہیں سنیا، اللہ کہندے نے مینوں رب ہون دی قسم ہے میں تیرے گناہ ہی معاف فرما دیاں گا، لیکن منگنا کسے طریقے دے نال رب دے سامنے بہ کے اکھاں گلیاں کر لیں، بلیاں ڈھلیاں کر لیں، او تو آواز آندی ہو میرے بندے تو میرے کو معافی منگی ہے، یبدل اللہ او تو کلی معافی منگی ہے، تو سال بھر گناہ کردہ رہے ہیں، اللہ کہندے نے قرآن گواہیاں دے رہے ہیں، یبدل اللہ اللہ کہندے نے میں گناہ بھی معاف کرانگا بلکہ گناہانو نیکیاں بھی بنا دیاں گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔ جوڑ میاں جوڑ باویں لکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے، تیرے بہن تے بھرا رل کے کرنگے صلاح، تیری بیوی دا نکاح کسے ہور نال پڑھان گے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات بابرکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض و سما والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ بے شمار درود و سلام نازل فرمائے میری طرفوں اور تہاڈی طرفوں۔ حضرات عزیز وقار معزز سامعین حضرات، نوجوان بھائیوں، عزیز ساتھیوں، عزت مند غیرت مند روحانی ایمانی ماؤں بہنوں، اللہ رب العزت دا بے حد احسان ہے کہ جس اللہ پاک نے اس گئے گزرے دور دے اندر نفسا نفسی دے عالم دے اندر اپنے گھر دے اندر آن دی جمع ہون دی بیٹھن دی توفیق عطا فرمائی۔ اللہ پاک کولوں دعا کرو اللہ پاک مل بیٹھنا سننا سنانا قبول فرما کے ذریعہ نجات بنا دے۔ عزیز بھائیوں، ایک بات بڑی گردش دے اندر ہے، ہر جگہ تے یہی بات دے چرچے کیتے جا رہے نے، اور میرا دل بھی یہی ہے کہ میں بھی اسے بات دا تذکرہ کراں کہ جڑی بات اس وقت بہت زیادہ مشہور اور پاپولر ہو چکی، وہ بات یہ ہے کہ ہر بندے دے منہ دے اندر غالباً کوئی بات ہے کہ لو جی نواں سال شروع ہون والا ہے، ہیپی نیو ایئر آن والا ہے، اے کوئی مبارکاں دے رہے نے، کوئی میسج کر رہے نے جی پچھلے سال غلطیاں ہوئیاں تے معاف کر دیا جے۔ دسمبر دی آخری تاریخاں دے اندر لوگ ایک دوسرے کو معافیاں منگدے نے اور ایک دوسرے نو مبارکاں دیندے نے جی مبارک ہوئے، نواں سال مبارک ہوئے، ہیپی نیو ایئر۔ حقیقت اندر بات یہ ہے کہ نویں سال دی مبارک دینا شریعت دے اندر جائز نہیں ہے۔ یار کادیاں مبارکاں لئی پھردے ہو؟ سوچن والی تے بات یہ ہے کہ زندگی دا ایک سال کم ہو گیا، زندگی دا ایک سال گزر گیا ہے، تو مبارکاں دے ہی جانا ہے۔ زندگی دا سال گزر گیا،
غفلت دے اندر زندگی گزاری جانے ہاں تو مبارکاں پیش کری جانا ہے۔ شریعت دے اندر اس بات دی قطعاً اجازت نہیں ہے کہ ہیپی نیو ایئر جی نواں سال مبارک ہوئے۔ یار مبارکاں اس بندے نوں، پہلی بات تے یہ ہے کہ ساڈا جڑا سال ہے نا وہ جنوری تو شروع ہی نہیں ہوندا۔ مسلماناں دا نواں سال دا آغاز محرم تو ہوندا ہے۔ محرم دا مہینہ مسلماناں دا نویں سال دا آغاز ہوندا ہے۔ چلو ٹھیک ہے کہ اسی پاکستان دے اندر رہنے ہاں، ساڈے پاکستان دے اندر لوگ جنوری فروریاں نوں انہاں نوں سال شمار کردے نے، انہاں نوں مہینے شمار کردے نے۔ چلو مان لیا جی پہلا سال دا مہینہ جنوری ہے، سال گزر گیا، لیکن سوچن والیاں جیڑیاں گلاں سن نا وہ تے اسی اپنے ذہن دے اندر بٹھائیاں نہیں، جیڑیاں سانوں اللہ اور اس دے رسول دے قریب کرنے والے معاملات سن وہ تے اسی سوچے نہیں ہیں۔ اسی کی سوچ لیا نواں سال آیا، مبارکاں دے دیتیاں، رات نو لوگاں نے شرلیاں پٹاکے چلا دیتے، لو جی اپریشیٹ کیتا نویں سال نو، نویں سال آیا اسی ایک دوسرے نو مبارکاں دیتیاں۔ نہ میرے بھائیو، سال گزر گیا ہے، اللہ دی نافرمانی دے اندر راتاں گزریاں، اللہ دی نافرمانی دے اندر دن گزرے، اللہ دی نافرمانی دے اندر۔ چلو جے نئے سال دا اللہ نے موقع دیتا ہے تے کچھ اس طریقے دے نال گزاریے جس طریقے دے نال میرے پاک پیغمبر علیہ السلام نے سانو زندگی گزارن دا ول ڈنگ دسیا ہے۔ اللہ نے سانو ایک طریقہ دسیا۔ اج میں انشاءاللہ قرآن چوں اور صاحب قرآن دے فرمان چوں اللہ دے اور اللہ دے پاک پیغمبر دیاں باتاں تہانوں سناواں گا۔ توجہ میری طرف رہے۔ انشاءاللہ اللہ دے حکم دے نال جو کچھ بیان کریں گے نا اللہ سانو معاف بھی کرے گا اور اللہ قبول بھی کرے گا اور اللہ شرح صدر نال بھی بیان کرن دی توفیق دے گا۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر دے سینے تے اللہ نے قرآن اتارے آئے۔ اللہ فرماندے نے اقترب للناس حسابہم وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اور لوگو تواڈے حساب دا وقت قریب آ گیا، حساب و کتاب دا دن قریب آ گیا، تسی غفلت دی نیند دے اندر پے ہوئے ہو۔ یار تے سوچنا کہ 2022 گزر گیا ہے، پچھلی سال بھی گزر گئے نے گناہ کردیاں ہن 2022 بھی اے بھی گناہ کردے گزار لے آئے۔ سال تے گناہاں دے اندر گزرے پھر مبارکاں کیڑی گل دیاں، سال تے نافرمانی دے اندر گزرے پھر خوش آمدید کیڑی گل دی، سال تے نافرمانی دے اندر گزرے پھر خوشیاں کیڑی گل دیاں۔ اللہ فرماندے نے اقترب للناس حسابہم وَهُمْ فِي غَفْلَةٍ مُعْرِضُونَ۔ اور لوگو تواڈے حساب دا دن نیڑے آ گئے نے، حساب و کتاب قریب آ گیا، تسی غفلت دے اندر پے ہوئے ہو۔ اللہ سونیا سانو تے پتہ کوئی نہیں ہے، اسی گناہ کر لیا سانو یاد ہی کوئی نہیں، اللہ غلطیاں کر لیاں نے سانو یاد کوئی نہیں نے۔ ہون کی کرنا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن اتاریا۔ سونیا تینوں اللہ دا قرآن سنا دیاں۔ اللہ پاک کی فرماندے نے مولا دا قرآن، اللہ فرماندے نے الذین انا مکناہم فی الارض۔ اوے لوگو
اوے لوگو جڑے زمین دے اتے رہندے ہو جے نافرمانیاں کر لیاں نے جے سال گناہ دے اندر گزار لے آئے زندگی گناہ دے اندر گزاری ہے اللہ کہندے نے ہن میں تانوں نواں کم دسن لگا اللہ سونیا ہن اسی کی کریے فرمایا زندگی گناہ دے اندر لبیڑ لئیو ہن تو کی کرنا ہے فرمایا اقام الصلاۃ او میرے بندے ہن نمازاں پڑھنیاں نے سال بے نماز رہ کے گزارے ہن نویں سال دا آغاز نمازاں پڑھ کے کرنا ہے یار ایسے ہو جے بھی اللہ دے نیک بندے نے اپنے اپنے ظرف دی گل ہے اپنے اپنے نصیب دی گل ہے کئی ایسے بندے نے جنہاں نے سال دے آخری دن شراب و کباب دیاں محفلاں کرنیاں نے جنہاں نے سال دے آخری دن آخری رات گناہ دے اندر گزارنی ہے اپنے اپنے شوق دی بات ہے اپنے اپنے نصیب دی گل ہے کئی ایسے بھی بندے ہون گے اللہ والے جنہاں نے رات نو آخری رات نو اللہ دے سامنے قیام کرنا رات نو نماز پڑھ لینی ہے رات نو قیام کرنا ہے ذہن دے اندر بات کی ہے چلو یار ساڑھے سال دے آخری رات جڑی ہے اے بھی نماز دے اندر گزرے سال دا ابتدا ہونا ہے انہوں نے نماز پڑھنی ہے کادے واسطے لو جی ہون ابتدا ہے اے بھی نماز دے اندر گزرے اللہ فرماندے نے او لوگو پہلا کام میں کرنا ہے نمازاں دی غفلت چھڑ دینی ہے نمازاں نو پڑھنا ہے نماز قائم کرنی ہے اقام الصلاۃ نماز قائم کرنی ہے اللہ فرماندے نے وآتوا الزکات زکات ادا کرنی ہے او یار ساری زندگی اللہ دے مال دیتا تے سپ بن کے بہ گیا اللہ نے دولتاں دیتیاں نے تے قبضے جما کے بہ گیا یتیمہ مسکینہ دے مال نو ہڑپ کر کے بہ گئے ہیں اللہ پاک فرماندے نے چل یار معافیاں مانگ لے میں معاف کر دیاں گا ہن کرنا کیے فرمایا مال دے وچوں زکات بھی ادا کرنی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن اتاریا اللہ فرماندے نے دو کم ہو گئے نے تیسرا کم کی کرنا ہے اللہ فرماندے نے وَامُرْ بِالْمَعْرُوفِ اور لوگوں نیکی دے کمہ دا حکم دینا ہے یار سال غفلت دے اندر گزر گیا ہے ان اسی نیکیاں کر لئیے نا غفلت دے اندر سال گزر گیا ان نیکیاں کریے نیکی دے کمہ دا حکم دئیے نا وَامُرْ بِالْمَعْرُوفِ وَالنَّاهُونَ عَنِ الْمُنْکَرِ برائی دے کمہ کو لو منع کرنا ہے برائی دے کمہ کو لو روکنا ہے اللہ پاک کی فرمان دینے وَلِلَّهِ عَاقِبَةُ الْأُمُورِ اللہ پاک فرمان دینے کہ میرے بندے آجڑے میں تنوں کام دسے نے ایک کرنے نے اللہ فرمان دے میرے قبضے دے اندر ہے میرے قبضے دے اندر ہے سارے کام نے اگر تسی کرو گے نا تو آٹے واسطے بہتری ہوئے گی اور اللہ پاک فرمان دے نے کہ میں تہانوں یہ کام کرن دا پھل کی ملے گا اللہ پاک فرمان دے نتیجہ کی ملے گا اللہ دا قرآن سنیے اللہ پاک فرمان دے نے جڑے بندے نے یہ سارے کم کر لے نمازاں دی نیت کرو نا اللہ 2022 بے نماز گزرے آئے مولا 2023 دے اندر اسی نمازاں پڑھاں گے اللہ تیرے راستے دے اندر مال خرچ کریں گے اللہ نیکی دے کمہ دا حکم دیاں گے برائی کو لو منع کریں گے اللہ اسی تیرے سامنے ارادہ کر لیا اللہ توفیقہ تو دے دینا اللہ فرمان دینے بندے ہو ہن تی اگلا کم کی کرنا ہے اللہ ہن تو سی دس دے ہو کی کرنا ہے فرمایا یا ایوہ الذین آمنو
توبو الاللہ توبتن نصوحا، او بندیو ہن اللہ کولوں پکی معافی مانگ لینی ہے، پکی پکی توبہ کر لینی ہے۔ اللہ فرماندے نے تو توبہ کر لیں گا میں تیری زندگی دے گناہ معاف فرما دیاں گا۔ توبہ کرنا ہے یار ایک اور بات بھی دس دیاں، فتوا نہ لگے تے گل کر دیاں، توبہ زبان نال بھی کرنی چاہی دیئے لیکن اپنے عمال برے عمال نو بھی چھڑنا چاہی دائے، توبہ بھی کرنی ہے۔ یار وڈے دے سامنے جائیں تے بڑے ادب دے نال کڑا ہونا ہے، جج دی عدالت دے اندر پیش ہوئے تے اپنے بٹن بھی تو کھلے نہیں رکھ دا، تے جج صاحب دی توہین نہ ہو جائے نا، اچھی نہیں بول دا کہ جج دی توہین نہ ہو جائے نا، تیز گل نہیں کر دا کہ جج دی بےزتی نہ ہو جائے نا۔ ایک ایڑا طریقہ ہے کہ رب کو لو معافی منگنی ہے تے بے ڈھنگے لفظ استعمال کرنے نے، بے تکے لفظ استعمال کرنے نے، انج نہیں کرنا، توبہ کرنی اللہ دے کولوں، اللہ دے کولوں معافیاں منگنیاں نے۔ اللہ کولوں معافی منگن دا طریقہ بھی میرے پاک پیغمبر کولوں پوچھنا ہے، معافیاں منگنیاں نے۔ اللہ گناہ کر بیٹھے ہیں معاف کر دینا، اے نہیں کہ نکل دا پھرے تے شور پاندہ پھرے میری توبہ میری توبہ میری توبہ۔ یار ٹھیک ہے اردو دا لفظ ہے لیکن طریقہ بھی صحیح ہوئے نا، یار اللہ دے سامنے اچھے انداز دے نال کہہ دیا کرنا اللہ معاف کر دے، اللہ معاف کر دے، پڑھیا کر استغفر اللہ، اللہ تو معاف کر دے۔ اللہ فرماندے نے بندے جو تم دلوں ہو کے معافی مانگ دائیں، میں نو رب ہون دی قسم ہے میں تیرے سارے گناہ معاف فرما دیاں گا۔ اللہ کہہ رہے نے عام انسان دی گل نہیں سونے، اللہ کہندے نے مینوں رب ہون دی قسم ہے میں تیرے گناہ معاف فرما دیاں گا، لیکن منگنا کسے طریقے دے نالے رب دے سامنے بہ کے اکھاں گلیاں کر لیں، بلیاں ڈھلیاں کر لیں، او تو آواز آندی ہو میرے بندے تو میرے کو لو معافی منگیے، یبدل اللہ، او تو کلی معافی منگیے، تو سال بھر گناہ کردہ رہے ہیں۔ اللہ کہندے نے قرآن گواہیاں دے رہے ہیں یبدل اللہ، اللہ کہندے نے میں گناہ بھی معاف کروں گا بلکہ گناہاں نو نیکیاں بھی بنا دیاں گا۔ منگنا ہے اللہ کو لوں، توبو الاللہ توبتن نصوحا، پکی توبہ کرنی ہے، یہ نہیں کہ ادھروں گناہ کیتا ادھروں میری توبہ اس طرح بندہ گیت گاندہ جائے، نہیں، طریقہ اختیار کرو اللہ معاف کر دے، اگوں اسی گناہ نہیں کرانگے۔ قرآن گواہیاں دیندہ ہے توبو الاللہ توبتن نصوحا، جدو تسی پکی توبہ کرو گے اللہ فرماندے میں معاف کر دیاں گا، جے میں معاف نہ کراں تے مینوں رب نہ آکھیں۔ اللہ اکبر۔ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے جڑے بندے نے اللہ کو معافی مانگ لئی اللہ دے بندے دے گناہ معاف کر دے گا۔ یار سال گناہ دے اندر گزارے آئے، ہن نواں سال دا آغاز ہے، کم کیڑے کیڑے کرنے نے، پہلا کم میں کرنا ہے اپنے نفس دے اتے کنٹرول کرنا ہے، اپنی جان دے اتے کنٹرول کرنا ہے، اپنے نفس نو اللہ دے نال ملا دینا ہے، اللہ دے تابع کر دینا ہے۔ تسی کہو گے مولانا نفس کیڑی چیز ہے؟
आ ना सोने कुरान दे विचों दसदे अल्लाह पाक ने कुरान दे अंदर 3 नफ्स जेड़े ने जिन्हां दा जिक्र कीता है। अल्लाह पाक फरमांदे ने पहला वो नफ्स जिन्नू नफ्से मुतमइन्ना कहा जाता है, दूसरा नफ्स जिन्नू नफ्से लव्वामा कहा जाता है, तीसरा वो नफ्स जिन्नू नफ्से अम्मारा कहा जाता है। ये 3 नफ्स ने इंसान दे अंदर इन्हां ते कंट्रोल करना। पहला नफ्स जिन्नू अल्लाह पाक ने नफ्से मुतमइन्ना आखिया, इनका जिक्र भी अल्लाह दे कुरान दे अंदर अल्लाह फरमांदे ने अल्लाह सीना आमनु व तत्मइन्नु कुलूबुहुम अला बिज़िक्रिल्लाह। अल्लाह फरमांदे ने अल्लाह सीना आमनु व तत्मइन्नु कुलूबुहुम बिज़िक्रिल्लाह अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। अल्लाह पाक फरमांदे ने पहला नफ्स जड़ा मुतमइन हो गया, जिन्हों नफ्से मुतमइन्ना कहा जाता है, यो नफ्स जड़ा अल्लाह दा जिक्र करदा है, यो नफ्स जड़ा अल्लाह नू याद करदा है। अल्लाह नू याद करया कर, कल्ला बह के याद करया कर, महफिल दे अंदर बह के याद करया कर। अल्लाह पाक की फरमांदे ने तू मैनू याद कर मैं तेनू याद करा, तू मैनू याद कर मैं तेनू याद करा। विच कुरान दे खुद फरमांदा अल्लाह माड़ियां दी गल बनांदा अल्लाह, माड़ियां दी गल बनांदा अल्लाह। अल्लाह पाक फरमांदे ने मैनू याद करना है, अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। मेरा जिक्र करते रहना है, मैनू याद करते रहना है। यार कदी कलियां बह के पढ़ लिया करना सुबहानल्लाह अल्हम्दुलिल्लाह अल्लाहु अकबर, अल्लाह दियां तारीफां करया करना, अल्लाह नू कहा करना अल्लाह तू पाके, सुबहान अल्लाह सुबहान अल्लाह, अल्लाह तू पाके। अल्लाह नू बार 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 तू कह देना अल्लाह तू पाके। अल्लाह पाक फरमान गयो मेरे बंदे मैनू पाक कही जाना है, मैनू पाक कही जाना है। ओ मेरे बंदे जा मैं तेनू गुनाहां कोलों पाक कर दिता है। अल्लाह दा जिक्र एवें करना है कि अल्लाह नू पाक पाक कहना है। अल्लाह तू पाक है, अल्लाह सारियां तारीफां तेरे वास्ते। अल्हम्दुलिल्लाह अल्लाह दा जिक्र करया करना। ओ जिक्र अल्लाह दा बड़ा निराला, जिक्र अल्लाह दा बड़ा निराला, ये टुटियां दिलां नू जोड़न वाला। ये जिक्र दे मोती रोल बंदिया अल्लाह ही अल्लाह बोल बंदिया अल्लाह ही अल्लाह बोल। मौला फरमांदे ने अला बिज़िक्रिल्लाहि तत्मइन्नुल कुलूब। जड़ा जिक्र है मेरे मैं सुकून वास्ते बनाया है। नफ्स मुतमइन्ना जेड़ा है अल्लाह दा जिक्र करता रहता है। आ सोने दसदे ये दूसरा नफ्स जिन्हों नफ्से लवामा कहा जाता है, इनका जिक्र भी अल्लाह दे कुरान दे अंदर है ना। अल्लाह पाक की फरमांदे ने ला उक़सिमु बियौमिल क़ियामा वला उक़सिम बिन नफ्सिल लव्वामा। ये नफ्से लव्वामा ये बंदे नू अंदरों अंदर ही मुलामत करता रहता है, अंदर ही अंदर बंदे नू सोचण ते मजबूर कर देंदा है। बंदा सोचदा है यार मैं वड्डा सारा गुनाह कर लिया, ये ना ही करदा ते चंगा सी। इनू नफ्से लवामा कहा जाता है। हुण असी गुनाहगार हाँ, असी जुमे
مجمع دے اندر بیٹھ کے سوچ دے ہوں گے اسی فلاں بھی گناہ کیتا ہے اے فلاں بھی گناہ کیتا ہے معافیاں منگیے نہ اپنے اللہ کولوں اینو نفس لوامہ کیا جاندا ہے جڑا بندے نو ملامت کردا ہے بندے نو آندا بندے آ گناہ کیتا ہی رب والے آ جانا تیسرا نفس جندہ قرآن دے اندر ذکر ہے اللہ دا قرآن 13واں پارہ سورہ یوسف نا مولا فرماندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی یہ تیسرا نفس ہے جنہوں نفس امارہ کیا جاندہ ہے اللہ دا قرآن سورہ یوسف ہے اللہ فرماندے نے وما ابرئ نفسی ان النفس او بندے جڑا تیرا نفس ہے یہ تینوں برائی والا مادہ کردہ ہے نا یہ نفس آندہ ہی گناہ کر لے یہ نفس آندہ ہی چوریاں کر لے یہ نفس آندہ ہی ڈکیٹیاں کر لینا یہ نفس آندہ ہی نماز چھوڑ دے یہ نفس آندہ ہے شراباں پی لینا اللہ دے پاک پیغمبر دے سینے تے قرآن اترے آئے مولا فرمان دے نے وَمَا أُبَرِّئُ نَفْسِي إِنَّ النَّفْسَ لَأَمَّارَةٌ بِالسُّوءِ إِلَّا مَا رَحِمَ رَبِّي إِلَّا مَا رَحِمَ رَبِّي اللہ پاک فرمان دے نے او بندے ہو انی دیر تسی گناہ تو بچ نہیں سکدے جنی چیر میں رب دی رحمت نہ شامل حال ہو جائے اللہ دا قرآن ہے فرمایا تسی گناہ تو نہیں بچ سکدے جنی چیر رب دی رحمت نہ شامل حال ہوئے انہیں بندہ اٹھ کے یہ نہ سوچ لے لو جی میرے تے نصیب چ لکھیا سی گناہ کرنا منوں تے اللہ نے لکھ دیتا گناہ کرنا نہیں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندہ اللہ دے سامنے دعا کریا کرے لا حول ولا قوت الا باللہ یار ٹھیک ہے اردو دا لفظ ہے لیکن طریقہ بھی صحیح ہوئے نا یار اللہ دے سامنے اچھے انداز دے نال کہہ دیا کرنا اللہ معاف کر دے اللہ معاف کر دے پڑھیا کر استغفر اللہ اللہ تو معاف کر دے اللہ فرماندے نے بندے جو تم دلوں ہو کے معافی مانگ دائیں میں نو رب ہون دی قسم ہے میں تیرے سارے گناہ معاف فرما دیاں گا اللہ کہہ رہے نے عام انسان دی گل نہیں سونے اللہ کہندے نے مینوں رب ہون دی قسم ہے میں تیرے گناہ معاف فرما دیاں گا لیکن منگنا کسے طریقے دے نالے رب دے سامنے بہ کے اکھاں گلیاں کر لیں بلیاں ڈھلیاں کر لیں او تو آواز آندیو میرے بندے تو میرے کو معافی منگیے یبدل اللہ او تو کلی معافی منگیے تو سال بھر گناہ کر دا رہے ہیں اللہ کہندے نے قرآن گواہیاں دے رہے ہیں یبدل اللہ اللہ کہندے نے میں گناہ بھی معاف کرنگا بلکہ گناہاں نو نیکیاں بھی بنا دیاں گا منگنا ہے اللہ کو لوں توبو الاللہ توبتا نصوحا پکی توبہ کرنی ہے یہ نہیں کہ ادھروں گناہ کیتا ادھروں میری توبہ اس طرح بندہ گیت گاندہ جائے نہیں طریقہ اختیار کرو اللہ معاف کر دے اگوں اسی گناہ نہیں کرانگے قرآن گواہیاں دیندہ ہے توبو الاللہ توبتا نصوحا جدو تسی پکی توبہ کرو گے اللہ فرمان دے میں معاف کر دیاں گا جب میں معاف نہ کرا تو میں رب نہ آکھیں اللہ اکبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرمان دے نے
جڑے بندے نے اللہ کو معافی مانگ لئی اللہ دے بندے دے گناہ معاف کر دے گا۔ یار سال گناہ دے اندر گزاریا ہے، ہن نواں سال دا آغاز ہے، کم کیڑے کیڑے کرنے نے؟ پہلا کم میں کرنا ہے اپنے نفس دے اتے کنٹرول کرنا ہے، اپنی جان دے اتے کنٹرول کرنا ہے، اپنے نفس نو اللہ دے نال ملا دینا ہے، اللہ دے تابع کر دینا ہے۔ تسی کہو گے مولانا نفس کیڑی چیز ہے؟ نہ سونے قرآن دے وچوں دس دیاں، اللہ پاک نے قرآن دے اندر 3 نفس جڑے نے جنہ دا ذکر کیتا ہے۔ اللہ پاک فرماندے نے پہلا او نفس جنوں نفس مطمئنہ کہا جاندا ہے، دوسرا نفس جنوں نفس لوامہ کہا جاندا ہے، تیسرا او نفس جنوں نفس امارہ کہا جاندا ہے۔ یہ 3 نفس نے انسان دے اندر، انہاں تے کنٹرول کرنا۔ پہلا نفس جنوں اللہ پاک نے نفس مطمئنہ آکھیا، اندہ ذکر بھی اللہ دے قرآن دے اندر اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبہم الا بذکر اللہ۔ اللہ فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ اللہ پاک فرماندے نے پہلا نفس جڑا مطمئن ہو گیا، جنوں نفس مطمئنہ کہا جاندا ہے، یو نفس جڑا اللہ دا ذکر کردا ہے، یو نفس جڑا اللہ نو یاد کردا ہے۔ اللہ نو یاد کریا کر، کلا بہ کے یاد کریا کر، محفل دے اندر بہ کے یاد کریا کر۔ اللہ پاک کی فرماندے نے تو مینوں یاد کر میں تینوں یاد کراں، تو مینوں یاد کر میں تینوں یاد کراں۔ وچ قرآن دے خود فرماندا اللہ اے، ماڑیاں دی گل بناندا اللہ اے، ماڑیاں دی گل بناندا اللہ اے۔ اللہ پاک فرماندے نے مینوں یاد کرنا ہے، الا بذکر اللہ تطمئن القلوب، میرا ذکر کردے رہنا ہے، مینوں یاد کردے رہنا ہے۔ یار کدی کلیاں بہ کے پڑھ لیا کرنا سبحان اللہ الحمدللہ اللہ اکبر، اللہ دیاں تعریفاں کریا کرنا، اللہ نو کیا کرنا اللہ تو پاک ہے، سبحان اللہ سبحان اللہ اللہ تو پاک ہے۔ اللہ نو بار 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 تو کہہ دینا اللہ تو پاک ہے۔ اللہ پاک فرمان گیو میرے بندے مینوں پاک کہی جانا ہے، مینوں پاک کہی جانا ہے، او میرے بندے جا میں تینوں گناہ کولوں پاک کر دیتا ہے۔ اللہ دا ذکر میں کرنا ہے کہ اللہ نو پاک پاک کہنا ہے، اللہ تو پاک ہے، اللہ ساریاں تعریفاں تیرے واسطے، الحمدللہ اللہ دا ذکر کریا کرنا۔ وہ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، یہ ٹوٹیاں دلانو جوڑن والا، یہ ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول۔ مولا فرماندے نے الا بذکر اللہ تطمئن القلوب۔
محبوب جڑا ذکر اے میرے میں سکون واسطے بنایا نفس مطمئنہ جڑا اے اللہ دا ذکر کردا رہندا اے آ سونیاں دس دیاں اے دوسرا نفس جنوں نفس لوامہ کیا جاندا اے ایندا ذکر بھی اللہ دے قرآن دے اندر ہے نا اللہ پاک کی فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ اے نفس لوامہ اے بندے نو اندروں اندر ہی ملامت کردا رہندا اے اندر ہی اندر بندے نو سوچن تے مجبور کر دیندا اے بندہ سوچدا اے یار میں وڈا سارا گناہ کر لیا اے نہ ہی کردا تے چنگا سی اینو نفس لوامہ کیا جاندا اے ہن اسی گناہگار ہاں اسی جمعے دے اندر بیٹھ کے سوچ دے ہوواں گے اسی فلاں بھی گناہ کیتا اے اے فلاں بھی گناہ کیتا اے معافیاں منگیے نہ اپنے اللہ کولوں اینو نفس لوامہ کیا جاندا اے جڑا بندے نو ملامت کردا اے بندے نو آندا بندے آ گناہ کیتا ہی رب والے آ جانا تیسرا نفس جندا قرآن دے اندر ذکر ہے اللہ دا قرآن 13واں پارہ سورہ یوسف نا مولا فرماندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی یہ تیسرا نفس ہے جنوں نفس امارہ کیا جاندا ہے اللہ دا قرآن سورہ یوسف ہے اللہ فرماندے نے وما ابرئ نفسی ان النفس او بندے جڑا تیرا نفس ہے اے تینوں برائی والا مادہ کردا ہے نا اے نفس آندا ہی گناہ کر لے اے نفس آندا ہے چوریاں کر لے اے نفس آندا ہی ڈکیٹیاں کر لینا اے نفس آندا ہے نماز چھوڑ دے اے نفس آندا ہے شراباں پی لینا اللہ دے پاک پیغمبر دے سینے تے قرآن اتریا مولا فرماندے نے وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی الا ما رحم ربی اللہ پاک فرماندے نے او بندیو انی دیر تسی گناہ تو بچ نہیں سکدے جنی چیر میں رب دی رحمت نہ شامل حال ہو جائے اللہ دا قرآن ہے فرمایا تسی گناہ تو نہیں بچ سکدے جنی چیر رب دی شامل رحمت نہ شامل حال ہوئے ہن اے بندہ اٹھ کے اے نہ سوچ لے لو جی میرے تے نصیب چ لکھیا سی گناہ کرنا منوں تے اللہ نے لکھ دیتا گناہ کرنا نہیں امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندہ اللہ دے سامنے دعا کریا کرے لا حول ولا قوت الا باللہ کی پڑھنا ہے لا حول ولا قوت الا باللہ اے اللہ ساڈے کول طاقت نہیں نیکی کرن دی اے اللہ ساڈے کول طاقت نہیں برائی تو بچن دی لا حول ولا قوت الا باللہ اللہ تو طاقت دینی ہے نیکی کرن دی اور تو طاقت دینی ہے برائی کو لوں بچن دی یہ مت سوچو کہ قرآن چاہیا اللہ فرماندے نے میری رحمت شامل حال ہوئے گی تے پھر گناہ کو بچو گے انسان نو خود بھی محنت کرنی پے گی خود بھی کوشش کرنی پے گی دعاواں کرنیاں پین گیاں کیا کر رب ارحمہما کما ربیانی صغیرا پڑھیا کر اللہ کولوں اللہ ساڈے حال تے رحم کر دے اللہ ربی ربی لا اشرک بہی شیئا ربی غفر ورحم وانت خیر الراحمین رب محمد دی قسم اٹھا کے کہنا اے دعا یاد کر لو بعد دے اندر بے شک میرے کو لکھا لیا جے جس بندے دا کوئی بھی معاملہ پھسیا ہوئے کوئی بھی کام نہیں ہوندا وہ بندہ نیت دے نالے دعا کر لے اللہ دا کام آسان فرما دے گا چاہے دنیا دا معاملہ ہے مال و دولت دا معاملہ ہے بچیاں دے معاملے کوئی بھی پریشانی ہے یہ دعا پڑھیا کرو اللہ ربی ربی لا اشرک بہی شیئا
ربی اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہ دی قسم ہے میری بات نہیں، ساڈے استاد محترم شیخ عبدالعزیز علوی حافظہ اللہ تعالی جامعہ شلفیہ دے سیکرٹری محترم نے انہاں دا بیان ہے، جڑا بندہ یہ دعا کرے گا اللہ اندے بگڑے کم سوار دے گا۔ یار منگ تے صحیح نا اپنے اللہ کولوں، کیا تے کرنا اپنے رب نو، کیا کر اللہ سونیا مینوں طاقتاں دے دے، اللہ اپنی رحمت کر دے۔ اللہ تے ویسے ہی چاہتا ہے میرا بندہ مینوں بلائے، میں بندے دی لبیک کہندا ہویا اللہ فرماندے میں دوڑدا ہویا آنا۔ اور دنیا تے کیڑا ایسا انسان ہے مینوں دسو جڑا رات نو 12 1 2 بجے اٹھ کے تہانوں کہندا ہوئے کہ آؤ میرے کولوں منگ لو، بلکہ کسے وڈے وڈیرے دے دربار تے مزار تے جائیے نا، آواز آندی ہے دربار بند ہے، مزار بند ہے، چودھری صاحب ستے ہوئے نے۔ اللہ دی قسم ہے میرے رب دا واحد دربار ہے جتوں آواز آندی ہے آؤ بندیو میرے کولوں منگ لو، میں نہ دیاں تے رب نہ آکھے اجے آؤ میرے کولوں ہے کوئی بندہ۔ حدیث سے میرے پاک پیغمبر دی آقا فرماندے اللہ کہندے نے ہے کوئی بندہ جڑا میرے کولوں دعا منگے شفا منگے میں شفا عطا کر دیاں، ہے کوئی بندہ جڑا میرے کولوں معافی منگے میں معافی دے دیاں، ہے کوئی بندہ جڑا میرے کولوں اولاد منگے میں اولاد دے دیاں۔ اللہ دی قسم میرا رب ہر روز تہجد دے وقت آسمان دنیا تے آ کے کہندا ہے او بندیو میرے کولوں منگو میں عطا کراں گا۔ دنیا دار کہندے نے تسی منگو اسی دروازے بند کران گے، اللہ کہندے تو منگ تے صحیح نہ میں دروازے کھول کے تینوں سارا کچھ عطا کران گا۔ منگنا رب کولوں پے گا، اللہ کولوں منگو گے اللہ پاک فرماندے نے میں عطا کر دیاں گا۔ اس واسطے اپنے اصلاح کرو، اللہ نو یاد کرو، اللہ کولوں دعا بھی کریا کرو۔ مالکا گناہ کرن دی ساڈے کول گناہ کو بچن دی ساڈے کو طاقت نہیں، اللہ تو طاقتاں عطا فرما دے۔ نیکی کرن دی ساڈے کو طاقت نہیں ہے، اللہ تو طاقتاں عطا فرما دے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے پاک پیغمبر علیہ السلام اپنے شہر دے اندر بیٹھے نے۔ آقا فرماندے نے صحابیو، حدیث دے راوی جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماندے نے صحابیو اے تے دس دیو عقل مند بندہ کون ہے، سیانا بندہ کون ہے، دنا بندہ کون ہے۔ جے میں تواڈے کولوں پوچھ لواں تسی فٹافٹ بول کے کہو گے مولانا ساڈی مل دا جڑا مالک ہے بڑا سیانا بندہ ہے، ساڈے پنڈ دا چودھری بڑا سیانا ہے، فلاں کوٹھی بنا لئی بڑا سیانا بندہ۔ اے نہیں جے میرے پاک پیغمبر دی حدیث سنا رہے ہاں، آقا فرماندے نے عقل مند بندہ کون ہے، دنا بندہ کون ہے۔ آ سونے تینوں پاک پیغمبر دا فرمان سنا دے آقا فرماندے نے صحابیو عقل مند بندہ ہو جے جڑا ہر وقت موت نو یاد کردا رہندا ہے، سیانا بندہ ہووے جندے دل دے اندر موت دا خیال رہندا ہے، پتہ نہیں یار کس وقت اس زندگی نے ساتھ چھڈ دینا ہے، پتہ نہیں جے اگلا سا آنا ہے کہ نہیں آنا۔ یار سال گزار لے رب دیاں نافرمانیاں دے اندر، ہونی اللہ دے سامنے آ کے موت نو یاد کر لئیے، پتہ نہیں جے ویندے نہیں ہو نوجوان ٹری جاندے نے، بابا میت دے کول بہ کے تے رو کے آندا ہے پترا واریاں میریاں سن تے ٹر تو گیا ہے، بابا تینوں نہیں نہ پتا اللہ پاک فرماندے نے موت جڑی ہے اے بندے نو آ کرے گی، جتھے مرضی لک جاؤ جتھے مرضی چھپ جاؤ نا موت نے آ کے رہنا ہے، موت کولوں کوئی نہیں چھڑا سکدا، موت کولوں کوئی نہیں بچا سکدا۔ موت دی تیاری دے اندر رہیا کرو نا، اپنا نام اعمال اللہ دے سامنے پیش کرن دے تیاری دے اندر رہیا کرنا۔ یار دنیا دیاں فلماں ویکھدا ہیں،
कदी अपनी जिंदगी दी फिल्म ही वेखिया करना, दुनिया दियां फिल्मां वेख के खुश होना है। चल पूरी जिंदगी दी ना सही, 1 साल दी फिल्म ही वेख लेना, किड्डे किड्डे वड्डे गुनाह कर बैठा है। कह दिया करना अल्लाह नू अल्लाह माफ़ कर दे, मौत दी तैयारी दे अंदर रहा करना, मौत नू भुला दिता है। अल्लाह दी कसम जे मौत नहीं वेंदी, बाप नू पुत्रां दी बड़ी लोड़ है। मौत नहीं जे वेंदी, बेटियां नू बाप दी बड़ी लोड़ है। मौत नहीं जे वेंदी, मां नू धियां दी बड़ी लोड़ जे। मौत भैणा भाइयां नू जुदा कर देंदी जे। मौत रिश्तेदारां कोलों दूर कर देंदी है। यार तैयारी करनी है। जेड़े बंदे ने तैयारी कर लई, मेरे पाक पैगंबर फरमांदे ने, ओ बंदा कामयाब हो गया। ओ यार वेंदे नहीं हो, जवान जवान मैयतां उठदियां ने, जवान जवान लाशें उठाना है, तावी तेनू मौत दा ख्याल नहीं आंदा। फॉर्मेलिटी पूरी करने वास्ते जनाजा पढ़न जाना है, कदी दिलों हो के जनाजा पढ़न नहीं गया ना। अल्लाह दी कसमें तेनू पता लगे तू जनाजा पढ़न वास्ते गया है, तेनू पता चल जावे किन्ना सवाब है, तू वापस ना आए जनाजा पढ़ के कबर दे अंदर दफना के आए ना। यार गुस्सा ना करे अजे, मासरत दे नाल गल कर लगा वा। साडे विचों किन्ने ऐसे नौजवान ने जिन्हां नू जनाजे दियां दुआवां नहीं आंदियां, जिन्हां नू जनाजे दी दुआ नहीं आंदी। तू जाके उत्थे मंगना की है, तेनू पता चले ना कि जनाजे दे अंदर तो की कहना है। तू रो रो के अल्लाह कोलों दुआ करना। तू जनाजा मुर्दे वास्ते पढ़न जाना है, लेकिन अल्लाह दी कसम दुआवां अपने वास्ते करदा है। हाथ बन के आंदा अल्लाहुम्मा गफिर लिहय्यिना, अल्लाहुम्मा गफिर लिहय्यिना। पहली दुआ तू अपने वास्ते कीती है, अल्लाहुम्मा गफिर लिहय्यिना व मय्यितना। दूसरी दुआ तू मुर्दे वास्ते कीती है। एक दुआ तू मुर्दे वास्ते कीती है, बाकी दुआवां तू अपने वास्ते करदा है। अल्लाहुम्मा गफिर लिहय्यिना व मय्यितना व शाहिदिना। अल्लाह जिन्ने आए ने इन्हां नू माफ कर दे। व गायबिना, अल्लाह जेड़े नहीं आ सके उन्हां नू माफ कर दे। व सगीरिना, अल्लाह छोटियां नू माफ कर दे। व कबीरिना, अल्लाह बड़े नू माफ कर दे। अल्लाह पाक कोलों दुआवां मंगदे हो। यार मैयत वास्ते दुआ एक बारी, अपने वास्ते दुआवां मंगदे हो, फिर भी तुहानू जनाजे दियां दुआवां नहीं आंदियां। मेरे पाक पैगंबर मौत दी तैयारी किवें करदे सन। आका एक जनाजे दे अंदर 3-3 घंटे हदीस मेरे पाक पैगंबर दिए। मेरे मुस्तफ़ा ने असर दी नमाज पढ़ा के जनाजा शुरू किया। मगरब टाइम तक मेरे मुस्तफ़ा ने एक जनाजा पढ़ाया। इतनियां खलो के मेरे पाक पैगंबर ने दुआवां कीतियां। यार तुम मुर्दियां नाल भी बेवफाई करदा है। हाथ बन के 1 मिनट नहीं गुजरदा, जनाजा पढ़ के आ जाना है। केड़ी दुआ मंगी है तू मुर्दे वास्ते, या केड़ी दुआ मंगी है तू अपने वास्ते? तू ते अपने मुर्दियां नाल वफा नहीं करदा ते जिंदियां नाल किवें वफा करेगा? तू ते मैयत दे नाल वफा नहीं करदा ते अपने नाल किवें वफा करेगा? हाथ बन के अर्ज कर लगा सोनिया, दुआ याद कर लो मैयत दी, जनाजे दियां दुआवां याद कर लो ना। अल्लाह दे कोलों दुआवां करया कर, अल्लाह इस मैयत नू माफ कर दे। फिर अपने वास्ते दुआवां मंगिया कर, जनाजे दियां दुआवां याद कर ले। तू जनाजा पढ़ेगा, अल्लाह दी कसम उठा के आना, अल्लाह तेरे जनाजे वास्ते फरिश्ते भेज देगा। तू जनाजा पढ़न वास्ते नीयत दे नाल जाए, तेरे जनाजे वास्ते लोग आणगे। तू जे जनाजा पढ़न भी जाना है ते फॉर्मेलिटी पूरी करन जाना है। जनाजा पढ़न भी जाना है ते मुंह वखाण वास्ते जाना है। जनाजा पढ़न भी जाना है ते शक्ल वखाण वास्ते जाना है। फिर दौड़ के अगे जाके मैयत दे भाई नू मिलदा है। कादे वास्ते जी? मेरा चेहरा भी
تینوں نظر آ جائے گلاں سخت نے پر اللہ دی قسم ہے حقیقت ہے۔ دوڑ کے جا کے میت دے باپ نو ملدا ہے کہ لو جی میں بھی جنازے تے آ گیا واں، تو جنازے دیاں دعاواں یاد کریں، تینوں انہوں شکل وکھان دی لوڑ کوئی نہیں یار، کادیاں حاضریاں لوانا ہے، حاضری لوانی ہو تے رب دے دربار دے اندر لوانا، حاضری لوانی ہے تے اللہ دے دربار دے اندر لوانا۔ طریقہ اے وے تو جنازے دیاں دعاواں یاد کر لے، مردے واسطے دعا کریا کرنا۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑے بندے نے موت دی تیاری کیتی وہی بندہ کامیاب ہے۔ تو اپنے بھائی دے جنازے تے جائیں گا اللہ تینوں ایک قرات دا ثواب عطا کرے گا۔ دوسرے میرے پاک پیغمبر دی حدیث ہے، آقا فرماندے نے جس وقت دفن کرن لگے مردے نو اون دے اوتے اپنے ہتھاں دے نال 3 بک مٹی دے پا دیا کرنا۔ یار تینوں تے بھی نہیں پتا مردے نو میت چوں اتارن لگے پڑھنا کی ہے، تینوں تے بھی نہیں پتا مردے نو میت چوں اتارنا تے قبلے وال منہ کرنا یا کیویں کرنا ہے۔ معذرت دے نال اللہ دی قسم ہے اصلاح واسطے گلاں کر رہے ہاں یار، قبر دے اندر اتارن واسطے بھی اللہ دے پاک پیغمبر نے دعا دسی ہے، منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخری۔ اے بھی دعائے میت نو قبر دے اندر اتارن دی۔ بدماش گنڈے بندے جا کے میتاں نو قبراں دے اندر اتار دینے، اپنے باپ نو کدی نوجوانا ہاتھ دے نال قبر دے اندر اتاری نا، اپنے ویر نو ہاتھ دے نال قبر دے اندر اتار کے دعا کری، منہا خلقناکم وفیہا نعیدکم ونخرجہم تارتن اخری۔ تو ہتھاں دے نال اتاریں گا پھر ہاتھ دے نال اتے مٹی پائیں گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے اللہ 2 قرات دا ثواب عطا کر دے گا۔ ہن تسی کہو گے مولانا قرات کیڑی چیز ہے؟ میرے پاک پیغمبر نے فرمایا اے جڑا بندہ اپنے مسلمان بھائی دا جنازہ جا کے پڑھ لوے پھر انہوں قبر دے اندر دفنا کے مٹی پا دے گا، اللہ پہاڑاں جنیاں نیکیاں عطا فرما دے گا۔ اس واسطے میرے بھائیو تیاری کرو، سال گزر گیا زندگی دا نافرمانیاں دے اندر۔ اللہ پاک فرماندے نے اقترب للناس حسابہم وہم فی غفلۃ معرضون۔ وہ لوگوں سال گزار لیا، زندگی گزار لئی غفلت دے اندر، نافرمانی دے اندر۔ اللہ والے آ جاؤ، اللہ والے آ جاؤ، اللہ والے آؤ گے۔ اللہ فرماندے نے میرے بندیو جو تسی میرے والے آؤ گے نا میں تہاڈے گناہ بھی معاف کراں گا، تانوں نیکیاں بھی عطا کراں گا اور جنت بھی عطا کراں گا۔ اللہ کو دعا کرو جو کچھ بیان کیتا ہے اللہ قبول فرما لے اور اللہ پاک سارے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔